اس محبوب دی تشریف آوری دا یہ مہینہ ہے ربیع الاول شریف دا، اور لوگ اس مہینے دے اندر اللہ دے محبوب دا ذکر سنتے بھی ہیں، پڑھتے بھی ہیں، درود و سلام دی کثرت بھی ہوندی ہے، محافل دا انعقاد بھی ہوندا ہے، اور میرے آقا صلی اللہ تعالی علیہ وسلم دی اس ولادت دی خوشی دے وچ جلوس بھی ہوندے، جشن بھی ہوندے، عید بھی ہوندی، عید دا سما ہوندا ہے، عید دا سما ہوندا ہے، جشن عید میلاد النبی۔ ہاں جی، میرے آقا علیہ السلام دی ولادت دی خوشی دے وچ شکر ادا کرنا اس انداز نال کہ دیکھنے والے کو معلوم تھی وے کہ ایک عید کی طرح خوشی پہ منے دے۔ کچھ لوگ اعتراض کریں دے نا، وہ آدھے سے عید تو صرف ہندو، ایک عید الفطر ایک عید قربان۔ شریعت نے ساکو دو عیداں دیتی ہیں، انہاں دو عیداں دے بغیر بھی کوئی عید کہیں نہیں، کوئی کہیں عید دا کوئی تصور کوئی نہیں۔ لہذا یوم میلاد النبی صلی اللہ علیہ وسلم کو عید دی طرح مناونا یا جشن عید میلاد النبی سے نہ رکھنا عنوان یہ بدعت ہے، یہ اسلام دے اندر اضافہ ہے، تو اسلام دے اندر اضافہ ناجائز حرام ہے۔ اسلام مکمل ہو گیا، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی وردیت لکم الاسلام دینا۔ اج تہاڈا دین مکمل ہو گیا، بس اندے ہن کوئی شاید نہ اضافہ ہو سکتا ہے، نہ کمی ہو سکتی ہے، نہ زیادتی ہو سکتی ہے، بس مکمل ہو گیا دین۔ تو عید مکمل ہویا دو عیداں نال، عید الفطر تو عید قربانی مکمل ہو گئی، ایک تو تری عید کیوں تو کٹ لئی؟ علماء کرام نے ان کا جواب یہ دیتا ہے کہ عید دو نہیں بلکہ عید دو قسمیں، عید دیاں دو قسمیں، ایک عید شرعی بھئی ہے عید مسرت، عید شرعی عید مسرت، عید شرعی عید الفطر عید قربانی، عید مسرت جڑی ہے وہ کئی ہیں، وہ جمعہ بھی عید دا دے ہے، وہ حج بھی عید دا دے ہے، وہ بندے کو کوئی اللہ تعالیٰ نعمت عطا کرے تو ان کے واسطے وہ عید دا دے ہے، اور میرے آقا علیہ السلام دی تشریف آوری دا دے عید دا دے ہے، یہ عید شرعی نہیں عید مسرت ہے، خوشی دا دے ہے، تے خوشی دے دے کو اللہ نے فرمایا ان نعمت دا اظہار کیتا کرو، شکر کیتا کرو، چرچا کیتا کرو، وذکرہم بایام اللہ، اللہ دے دے انہاں کو یاد دلائے کرو، جنہ دیاں دے اندر اللہ کہیں قوم دے تے انعام فرماوے او دے انہاں واسطے عید دا دے ہوندا ہے اور او کو منایا ویندا ہے۔ میرے آقا علیہ السلام مدینہ پاک تشریف گینا ہے تے یہودیاں کو دیتا عاشورے دا روزہ رکھدے ہیں تے عید دی طرح دے منیندے ہیں، یوم عاشورہ عید دی طرح منیندے ہیں۔ میرے آقا علیہ السلام نے فرمایا تساں کیوں منیندے ہو؟ انہاں کہا 10 محرم کو اللہ نے بنی اسرائیل کو فرعون کے ظلم کو نجات عطا فرمائی ہے، اس واسطے اساں شکر دے وچ جڑا ہے عید دی طرح دے منینے یوم عاشورہ منینے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا صاحب تساں ہی منایا کرو، یہ عاشورہ دا دے تساں ہی منایا کرو، اساں موسیٰ علیہ السلام کو منینے ہیں، تساں ہی دے منایا کرو۔ اور صحابہ کرام بھی روزہ رکھتے ہیں، میرے آقا علیہ السلام بھی روزہ رکھتے ہیں، اور اویں جویں یہودی یوم عاشورہ منیندے ہیں میرے آقا علیہ السلام ہی یوم عاشورہ منیندے ہیں۔ مقصد کیا ہویا؟ مقصد یہ ہویا کہ اللہ دا احسان اللہ دا انعام ہوئے تو بندہ خوشی دا اظہار کرے، تے خوشی دے اظہار کو اگر عید دے آخری تا ونجے ان کو بدعت نہیں آتے، ان کو عید مسرت آتے ہیں، خوشی دے آتے ہیں، اور خوشی دے اللہ دے بارگاہ دے وچ شکرانے دے ہوئے۔ تو اس واسطے تمام عالم اسلام آج تو نہیں شروع تو تمام عالم اسلام ہر سال ربیع الاول شریف کے اندر میرے آقا علیہ السلام دی تشریف آوری تے خوشی دا اظہار کریں دیں، درود و سلام کثرت نال پڑھ دیں، صدقہ خیرات کریں دیں، ہاں جی تو محافل منعقد کریں، ذکر پاک سن دیں کریں دیں، اپنے دلوں کو منور کریں دیں ذکر پاک دے نال۔ اللہ تعالیٰ صاحب کو بھی توفیق عطا فرماوے
اسا بھی حسب معمول اللہ دی بارگاہ وچ شکر ادا کریندے ہویاں اپنے محبوب صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ عقیدت درود و سلام پیش کروں۔ ہاں جی، یہ دہاڑے ربیع الاول جڑا مہینہ ہے یہ رات ہوے جدیں ہوے کوئی لمحہ غفلت وچ نہیں گزرنا چاہیے، ہر لمحہ ہر وقت درود و سلام ذکر کرنا چاہیے۔ آمین و آمین۔